میں تے گناہاں دے کنڈے بیج بیٹھا تو تے رحمت پھلاں والا رحمت پھل لئی جا عرض کر دے یا اللہ میرے گناہاں نہ تیرا کی بگڑیا عرض کر دے معافی دے دے اج مینوں معافی دے دے ایڈے درد نال نے رو کے توبہ کی تھی یکدم بارش آ گئی اللہ دے نبی بھی حیران قوم بھی حیران عرض کی تھی اللہ باہر بھی کوئی نہیں نکلیا بارش بھی آ گئی اللہ نے فرمایا موسیٰ او دی میری صلح ہو گئی ہے عرض کی تھی یا اللہ منو بندہ بھی کھا دے جنہیں آج اپنے رب نے صلح کر لئی ہے اللہ نے فرمایا موسیٰ 70 سال گناہ کرتا رہا نہ کسی نو نہیں وکھایا ہن کیویں وکھا دیواں ہن تے ساڈی صلح ہو گئی شب برات آ رہی نا تے رات جاگن والی آ رہی اللہ فرماتا زندگی دیاں ساریاں راتاں ساؤں کے گزاریاں نے کہ دیکھو رات میری مرضی دی جاگ کے بھی گزارو کاروبار چ گھاٹا پاجے رات نیند نہیں آؤندی بیماری آجے رات نیند نہیں آؤندی گھر چ مہمان آ جمن بندہ ساری رات گپا مار کے گزار دیندا ہے نوجوانوں فیکٹری اوور ٹائم لگانا ہوئے تے رات نیند نہیں آؤندی اللہ فرماتا یاراں بیلیاں لی بھی جاگ لینا ہے کاروبار لی بھی جاگ لینا ہے بیماری لی بھی جاگ لینا ہے کدے میرے لئے بھی جاگ لیا کر کدے میرے لئے بھی جاگنا پورا قرآن پڑھ کے دیکھ لو الف لام میم دی الف دی چوٹی تو لے کے والناس دی سین دے گھیرے تک پورے قرآن چ رب نے ایک بار بھی کدھر سون والے دی تعریف نہیں کی تھی رب جدو کی تھی جاگن والے دی تعریف کی تھی ہے اجازت ہوئے تے قرآن پڑھا جگراتے والے دی شان چو جڑے جاگ دینے تسی بھی ویکھو نا ہن 10 بج گئے یقینا تسا اس ویلے سو جانا سی مگر تسی جاگ رہے ہو وجہ کی ہے نیند بھی آئی ہے تسی نہیں جا رہے اتھے مسجد چاہ کے تے بغیر ٹیک لگاون تو بیٹھے ہو میں اجے بھی 2 گھنٹے نہ ہوندا تسا پھر بھی نہیں سی جانا ہے نا وجہ کی ہے ادھا مطلب ہے کہ گھر سے چھوٹا بچہ ہوئے نا تے ماں لے آکے کہندی آسی صاحب حضرت صاحب انہوں دم کر دیو انہوں نظر لگ گئی نہ سوندا ہے تے نہ سون دیندا ہے ادھا مطلب گھر سے زدی بچہ ہوئے نہ سوندا ہے نہ سون دیندا ہے صوفیاء فرماندے نے عشق زدی بچے ور گئی ہوندا ہے اے بھی آ جائے تے نہ سوندا ہے تے نہ سون دیندا ہے نہیں سوندا تے نہیں سون دیندا اے عشق مصطفیٰ جنہیں میں نو تے توہانو اتھے جگایا ہے ادھا مطلب ہے تسی بستر چھوڑ کے آئے ہو نیند قربان کر کے آئے ہو بال بچہ چھوڑ کے آئے ہو ماں باپ چھوڑ کے دکان مکان تسی ٹک ٹاک فیس بک فلمہ ڈرامے گانے نوجوان سب کو چھڑ کے آگے کیوں تو انہوں عشق دی رمز دی سمجھ آگئی کہ تو انہوں سکون انہوں ساریاں چیزاں چا نہیں ملیا جڑا تسی ذکر مصطفیٰ چا لین واسطے آئے ہو آ سودا ٹھیک کیتا تسا ہن میرا دل کرتا میں قرآن پڑھا انہوں دی شان ہے جڑے راتاں جاگ دے بے مرشد نال تے میں کدے بولیا نہیں جدا مرشد مولا علی او بندہ بولے سبحان اللہ اللہ نے رجا فرمایا الذین یذکرون اللہ قیاما وقعودا وعلی جنوبہم ویتفکرون فی خلق السماوات والارض والذین یبیتون لربہم سجدا وقیاما وكانوا قليلا من الليل ما يهجعون وبالأسحار هم يستغفرون واذكر اسم ربك وتبتل إليه تبتيلا یہ ترجمہ پیر باہو نے جو فرمایا فرماتے نے راتی نیند نیا بے دنے بہت حیرانی ان ربک یعلم انک تقوم ادنی من ثلثی اللیل ونصفه وثلثه وطائفة من الذين معك ترجمہ ابن دراتی رتی انہاں نیند نیا بے دنے بہت حیرانی عارف دی گلے عارف جانے کی جانے
افسانی کر عبادت کچھ حاصل تھی بھی تیری ضائع گئی ہے جبانی ہوں میں قربان تنا پھی باہوں جنا ملیا پیر جیلانی نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ رسالت، نعرہ حیدری۔ ہون محفل ختم ہوئے گی نا تے کسے کہنا آسی صاحب میری امی لی دعا کرو، کسے کہنا میرے ابو لی دعا کرو، میرے کاروبار لی میری اولاد لی دعا کرو۔ یہ مطلب ایسی عبادت کر کے یا اپنے لی دعا کرنے ہاں یا اپنے لی دعا کرنے ہاں۔ امام حسن مجتبی فرما دے میں بچپن چو ویکھیا ساری رات ایک سجدے چو گزار کے جدو صبح دعا دا ویلا ہوندا ہے تے میری امی ہاتھ چو کے کہندی ہے جے عبادت قبول ہے تو میرے بابا دی امت دے گناہ معاف فرما دے۔ یعنی عبادت کر کے دعا ساڑھے لی کر دے کہ یا اللہ انہاں دے گناہ معاف کر دے۔ او ایڈا لجپال رسول دا لجپال گھرانا ہے۔ مولا علی تے سید زہرا پاک دی سیرت دا جڑا بھی رنگ بیخ لو انہاں تے ہر رنگ مصطفیٰ دا غالب سی۔ میں آسان الفاظ ہمیشہ عرض کرنا وا مثال دینا کہ بچہ پیدا ہوئے نا گڑتی باپ نے دیتی ہوئے تے ماں کہندی ہے باپ تے گیا ہے، چاچے دیتی ہوئے کہندی چاچے تے گیا ہے، ماموں نے دیتی ہوئے ماں کہندی گڑتی ماموں نے دیتی ماموں تے گیا ہے۔ تے جنہ گڑتی محمد دی لئی سی انہاں محمد تے نہیں سی جانا تے ہون کی دیتے جانا سی۔ پھر انہاں کملی والے تے جانا سی نا جنہ گڑتی مصطفیٰ کو لئی ہوئے انہاں دی ہر ادائی نبی ورگی، ہر ادائی نبی ورگی۔ گرامی قدر حضرات جے انہاں دی میں عبادت دا ذکر چھیڑا تو پھر علیحدہ عنوانے انہاں دے حسن دا ذکر چھیڑا، تربیت دا ذکر چھیڑا، یعنی جس پہلو نال بھی انہاں دی گفتگو کرا علیحدہ عنوانے۔ کیونکہ وقت دی قلت آؤ میں تو شب برات دے متعلق ایک دو بات عرض کراں۔ یہ جڑی رات آ رہی نا شب برات، برات دا مطلب ہے آزادی، شب دا منی رات، یعنی امت مصطفیٰ دی جہنم تو آزادی دی رات آ رہی رب تے بخشن واسطے تیار ہے۔ پر یقین کرے آجے اسی اپنے گناہاں دی وجہ تو رب تو ایڈے دور ہو گئے ہیں کہ اسی اتنے غافل ہو گئے ہیں کہ اسی اپنی بخشش کروانا ہی نہیں چاہ رہے۔ رب تے آوازاں دے رہے ہیں آجا میں تینوں بخش دیواں، آجا مانگ میں تینوں اولاد دیواں، آجا مانگ میں تینوں کاروبار دیواں، آجا میں تینوں رزق حلال عطا کراں۔ یعنی پکار کے رب نے سرات کہنا کہ آجو تے میرے کل بخشش لے لو۔ تے بدبخت نہیں ہو بندہ جڑا او رات بھی ستیاں گزار دے ہوئے۔ یہ رات آ رہی ہے توبہ دی رات، یہ رات آ رہی ہے مغفرت دی رات، یہ رات آ رہی ہے بخشش دی رات۔ یاد رکھیے گا کہ توبہ اللہ نے بڑی پسند ہے۔ نیک توبہ کرے تے اللہ اسے درجے بلند کر دے دے، گناہگار توبہ کرے تے رب دی ساری حیاتی دے گناہ معاف فرما دے دے۔ نوجوانوں شیطان انسان دے دل چ وسوسہ ڈال دے کہ تو کل گناہ کیتا تی توبہ کیتی اج پھر گناہ کر لے، ہن کیڑا منہ لے کے رب کھل جاویں گا۔ اللہ فرماتا بندے شیطان دے اکھ لا کے کدھر میرا بوہا نہ چھڑ دے میں۔ اللہ فرماتا گناہ ہو جائے پھر آجا، پھر ہو جائے پھر آجا، پھر ہو جائے پھر آجا، پھر ہو جائے پھر آجا۔ جے تیری گناہ دی عادت ہو گئی ہے ساڑی بھی معافی دی عادت ہو گئی۔ اللہ فرماتا تو بس نہ توبہ کر لیا کر، تو معافی مانگ لیا کر۔ شیطان نے اکڑ وکھائی رب نو گناہ کر کے وہ شیطان بن گیا۔ تے آدم کو غلطی ہوگی تو نہ معافی مانگ لے، یہ مطلب ہے جڑا گناہ کر کے آکڑ جے وہی شیطان ہے، تو جڑا گناہ کر کے معافی مانگ لے وہی آدم دی اولاد ہے۔ نبی کریم علیہ السلام نے فرمایا ساری اولاد آدم نبیاں تو علاوہ ساری گناہگار ہے، سب کو گناہ ہو سکتا ہے، پر حضور نے فرمایا بہترین گناہگار وہ جڑا گناہ کر کے توبہ کر لو، چھک جائے آکڑ نہ بکھائے۔ اللہ نو آکھے یا اللہ ترلائے منت گناہ ہو گئے، معافی میرے مولا، تیرے کو نہ منگا تے کدے کو منگا۔ بچہ ماں کو مار کھا کے نا تے ماں دی گود چی آؤں ہے، کیوں انہوں پتا ہوندہ میں نے ماریا بھی ماں نے میں تے چپ بھی ماں ہی کرانا ہے۔ انسان بھی گناہ رب دا کر کے تے رب دے بوئے جدو جاندہ تے اللہ فرماندہ ویکھے انہوں پتا گناہ بھی میرا کیتا سو تے معافی بھی میں ہی دینی ہے۔ یہ بڑا ہی چنگا لگتا ہے، پھر میری بارگاہ چی آگئے گناہ کر کے۔ میری ملت نوجوانوں اللہ دے نبی حضرت موسیٰ کلیم دے دور چ بارش نہیں ہو رہی،
قوم نے آ کے نبی نے عرض کی تھی بارش نہیں ہو رہی، کوئی دعا پڑھیے، کوئی دعا کرو، اللہ دے بندے ہو، نبی ہو، تسی دعا کرو، کوئی سفارش کرو۔ آپ نے فرمایا آؤ مکہ میدان طیہ، ایک بہت بڑا میدان سی، آپ اس میدان طیہ دے اندر پوری قوم نو لے گئے۔ عرض کی تھی یا اللہ بارش نازل فرما، اللہ نے فرمایا تسی نبی ہو، دعا تے قبول ہے، پر بارش نازل نہیں ہونی۔ عرض کی تھی یا اللہ وجہ، اللہ فرمایا کہ شرط ہے، وہ شرط کی ہے۔ فرمایا تو اس اجتماع ایک گناہگار ہے، انہیں 70 سال ہو گئے نے گناہ کر دیا، میری نافرمانیاں کر دیا۔ انہوں کہو کہ وہ اجتماع چو باہر نکل جائے، کیونکہ وہ دی نحوست دی وجہ تو دے گناہاں دی وجہ تو بارش نہیں ہو رہی، وہ باہر نکل جائے بارش آ جائے۔ اللہ دے نبی موسیٰ کلیم نے ارشاد فرما بھائی میری قوم تو ہڑے چیک گناہگار ہے، اللہ فرما دو دے 70 سال دے گناہاں دی نحوست دی وجہ تو بارش نہیں آ رہی، وہ باہر نکل جائے تے بارش آ جائے گی۔ پنڈ والے وہ کیتیاں دا سارے نو پتہ ہوندہ ہے۔ اس گناہگار نے جدو اپنے گریبان سے چھاتی پائی تو انہوں 70 سال دے گناہ یاد آ گئے۔ اکھاں چنجے اتھرو جی میں تسبیح ٹوٹ جاوے تے تسبیح دے دانے گر دے نا، انجو دے آسو گرے، رو کے انہیں انج کر کے آسمان وال بیکھیا تے آسمان وال بیکھ کے کہندے میرے گناہ مانا تیرا کی بگڑے اور تسی اجے بھی نہیں بول دے یار سبحان اللہ۔ میں تو انہوں شب برات دی تیاری کرا چلیں جو میں منو بھائی جان کہہ رہے سن، آسمان وال بیکھ کے کہنے لگا میرے گناہ مانا تیرا کی بگڑے ہے۔ آسمان پر بے کے روکے کہنے لگا جی اج میں باہر نکل گیا ہوں، قیامت تک میری اولاد نو لوگا میں نے مارنے میں نہ دا پاپا بڑا گناہگار سی۔ رو کے کہنے لگا نیلی چھت دے مالکا میں چھپ کے گناہ کرتا رہا ہوں، آج میں چھپ کے معافی منگن لگا، کہنے لگا یا اللہ معافی دے دے، آج میرے راز نہ کھولی، پردے پان والے میرے گناہ ماتے جی میں پردے پاندہ رہا، آج بھی پردے ہی پا دے۔ رو کے آسمان والوے خدائے نالے عرض کر دے میں انا تے تلکن رستا دیکھی میں رب سنبھالا تھکے دے ونے والے بوتے کہ تو ہاتھ پکڑنے والا رو کے آسمان والوے کے کہنے لگا کنڈے والے درختنوں کنڈے ہی لگ دینے، پھلا والے نو پھلی لگ دینے، میں تے گناہاں دے کنڈے بیج بیٹھا تو تے رحمت پھلا والا رحمت پھل لئی جاؤ۔ عرض کر دے یا اللہ میرے گناہ من تیرا کی بگڑے آئے، عرض کر دے معافی دے دے، اج منو معافی دے دے۔ ایڈے درد نالوں نے رو کے توبہ کی دی، یکدم بارش آ گئی، اللہ دے نبی بھی حیران، قوم بھی حیران، عرض کی دی اللہ باہر بھی کوئی نہیں نکلیا، بارش بھی آ گئی۔ اللہ نے فرمایا موسیٰ او دی میری صلح ہو گئی ہے، عرض کی دی اللہ منو بندہ بھی کھا دے جنہیں آج اپنے رب نے صلح کر لئی ہے۔ اللہ نے فرمایا موسیٰ 70 سال گناہ کرتا رہا میں کسے نو نہیں وکھایا، ہن کی میں وکھا دے ماں ہن تے ساڈی صلح ہو گئی۔ اللہ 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 اللہ۔ اللہ فرمایا گناہ کردہ سی تے کسے نو نہیں بکھایا تے ہن تے صلح ہو گئی، ہن کیوں وکھا دے ہو؟ اے رات آ رہی تیری تے میری رب دی صلح کران واسطے، یہ جڑا اج بھی صلح نہ کرے۔ جی میں شیخ سنا دینا، ہوں ہی نہ سنا دے جڑی میں گل کر رہا نا یہ بابے فرید نے یہ بابے فرید نے بھی کی تھی، آج جڑی میں کر لگا تے جڑی میں سنا دیتی۔ بابا فرید گنج شکر رحمت اللہ علیہ تے حضرت خواجہ غلام فرید کوٹ مٹھن دا تاجدار میں دعا دا تخیل پیش کر دینا۔ بابا فرید پاک پتن دا دولائے نے یہ فرمایا ہوں، آپ ارشاد فرماتے نے اٹھ فریدہ ستے اگے جھاڑو دے مسیح، اٹھ فریدہ ستے اگے جھاڑو دے مسیح، وہ ستایو جاگدہ تیری ڈاڈے نال پری،
اٹھ فریدا ستے تیری داڑھی آئی بھون تیرا اگا نیڑے آ گیا تیرا پیچھا رہ گیا دور اٹھ فریدا ستے اتے خلقت دیکھن جا مت کوئی مل جائے بخش آؤ اگے تو بھی بخش آ جا سبحان اللہ جننے بابے نے سارے اٹھن دا ہی پروگرام دے دن کہتے ہیں اٹھو بھائی اٹھو بھائی اٹھو بابا فرید بھی کہتے ہیں اٹھ فریدہ ستیا بابا بلے شاہ بھی فرما دے اٹھ جاگ کراڑے مار نہیں اے سون تیرے درکار نہیں فرما دے سونا ہے سونا ہے قبر چیڈا لمبا سونے کسی جگانا ہی نہیں اتھے جا کے سون لئی اتھے کم کرن آیا کوئی کمائی کرن آیا کوئی نیکیاں دی کمائی کوئی جوڑ لے کوئی تھوڑی کمائی کر لے قبر چ جا کے سو لیں اتنے کسے نہیں جگانا فرما دے قبر دے اتنے محنت کر قبر دے نیچے نا زمین دے اتنے محنت کر تے نیچے جا کے نا سکون نال سو جائیں اتنے کوئی نہیں جگاوے گا پھر پردیس جائیے نا تے کمائی کرن جائیے دا سون تے نہیں نا جائیے دا اے پردیس ہے دیس ساڑا ہوئے اتنے پلٹ کے جانا اتنے کمائی کرن آیا سون نہیں آئے تو بابے اٹھن دا پروگرام جاگن دا دن دن میاں محمد بخش رحمت اللہ علیہ بھی فرما دینے رات پویتے بھائی رات پویتے بے دردانوں نیند پیاری آوے تے درد مدانوں یاد سجن دی اس ستیان جگاوے تے میاں صاحب فرما دینے آپ ارشاد فرما دینے اوہو چنگے اے تساں اے جڑے چٹیاں داڑیاں والے بابے نا انہاں ویکھیا ہوئے گا اے جڑا ساڈے تو اگلا زمانہ سی نا تے بابے سویرے سویرے نا حال لے کے نا سرگی ویلے تہجد ویلے تے ساڈے بابے حال لے کے تے پہلیاں وال ٹر پیندے سن تے پوچھنا ایڈی سویلے کیوں ٹر پئے ہو سرگی ویلے انہاں آکھنا توپ نہیں کھلاونی ہے پھر گرمی ہو جانی ہے تے سورج نکلن تو پہلے پہلے میں اپنی پہلی نو حال چلا کے نا تے میں اپنی پہلی نو نرم کراواں اس چیز نو میاں صاحب مثال دے کے کیویں سمجھاندے نے اے جڑے حالی ہوندے سن جڑے حال چلاندے سن بابے انہاں چ گل مشہور ہوندی سی کہ او حالی چنگا ہوندا جڑا سویلے جلدی اٹھ کے ٹر جائے تے میاں صاحب رحمت اللہ علیہ فرماتے نے جنہ حل اس سویلے جتے او حالی نے پکے تمہیں اٹھ محمد بخشاؤ مت جگ تماشا تکے فرماندے نے اٹھ بندیا تو بھی کوئی تسبیح دا حال جو تو بھی سویلے اٹھ تو بھی اٹھ جی میں حالی اٹھ دینے تو بھی اٹھ اللہ والے اسے واسطے جاگ دینے کیونکہ انہوں نے پتا ہے رات دے ملاقات اے جڑی شب معراج گزری یہ رب نے محبوب نو ملاقات رات میں کیوں کی تھی دن نہیں سی ہو سکتی یہ مطلب ہے رب نے منو تینوں دسیا ہے کہ رب نو ملنا ہوئے تے راتی اٹھی دے اور میں تے ہمیشہ تو کہنا پائی ندیم اجازت دی میں تے ہمیشہ تو کہہ رہا ہاں کہ محبوب پاویں حقیقی ہوئے تے پاویں مجازی ہوئے محبوب راتا نو مل دینے اور شب معراج گواہ ہے کہ محبوب راتا نو مل دینے اللہ فرماندہ جے تو منو ملنا ہے تے رات دے پچھلے پیر اٹھیا کر قرآن مجید فرقان حمیدی آیت تطہیر پڑھی رب تعالیٰ نے ارشاد فرمایا انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت فرمایا اللہ دا ارادہ اس دی علاوہ نہیں کہ اے نبی دے گھر والیوں میں تہاڈی تو پلیدیاں دور کر دیواں وَيُطَّهِرَكُمْ تَطْهِيرًا اور تسانو خوب پاک صاف تے ستھرا کر دیواں ہر نمازی نو حکم ہے کہ خبردار پلیدی دے قریب نہ جاویں ہر حاجی نو حکم ہے کہ خبردار پلیدی دے قریب نہ جاویں
ہر زاہد نو، ہر عابد نو، ہر حاجی نو، ہر سخی نو، الغرض ہر ایماندار نو حکم ہے کہ خبردار پلیتی دے قریب نہ جاویں۔ کیوں کہ ان اللہ یحب التوابین و یحب المتطہرین، اللہ آپ بھی پاک ہے تو پاک چیزاں تے پاک لوگوں نو پسند فرماندا ہے۔ اللہ چاہتا ہے کہ مومن ہر لحظہ پاک رہے، اس واسطے ارشاد فرمایا کہ اے ایمان والیا پلیتی دے قریب نہ جاویں، مگر پلیتی نو حکم کیتا کہ خبردار محمد دی آل دے قریب نہ جاویں۔ اتنے قریب نے کہ پلیتی انہاں دے قریب بھی نہیں آ سکدی۔ فرمایا وَيُطَهِّرَكُمْ تَطْهِيرًا، میں انہوں نے خوب پاک صاف تو ستھرا کر دے ماں۔ گرامی قدر حضرات، کونین دے والی صلی اللہ علیہ وآلہ وسلم نے اعلان نبوت کیتا تو اللہ نے فرمایا معبود تسی میرے بندیاں نو میرے وال دعوت دیو تھی انہوں نے پاک کرو وَيُزَكِّيهِمْ، فرمایا انہوں نے پاک کرو۔ کونین دے والی واسطے آئے، لوگوں وداعین الاللہ، اللہ وال دعوت دین واسطے آئے۔ تو کون ہے دیوالی نو خیال آیا کہ یا اللہ میں تے ہر ویلے تیرے کام لگا رہاں گا، میں تے ہر ویلے تبلیغ کراں گا، میں لوگوں تیرے وال دعوت دیواں گا، تو میرے گھر دا خیال کون رکھے گا؟ اللہ فرمایا کہ عملی والے تو کر میرے بندیاں نو پاک تے میں کر دینا تیرے گھر والے نو پاک۔ تو میرا کام کری جا، میں تیرا کام کری جا۔ نہ من کان للہ کان اللہ لہو، جڑا اللہ دا ہو جائے اللہ بھی ہو جاتا ہے۔ فرمایا تو میرے بندیاں نو پاک کرتے میرے وال دعوت دے تے میں تیرے گھر والے نو پاک کر دینا۔ وہ کنے کو پاک ہون گے جنہاں نو اللہ نے پاک کیتا ہوگا۔ اللہ دے نبی ابراہیم علیہ السلام تے اسماعیل نے کعبہ بنایا تے کعبہ بنا کے عرض کی تھی یا اللہ تیرا گھر بن گئے، اسی اپنے گھر جائیے۔ اللہ فرمایا ایک کم میرا ہور کر جاؤ، او کم کیے۔ سنیے قرآن، اللہ نے ابراہیم تے اسماعیل علیہ السلام دی ڈیوٹی کی لگائی۔ ایک باری سبحان اللہ بولو گے تو میں قرآن پڑھا بھائی سارے، میں نے یقین ہے تسی سبحان اللہ بولو گے، کوئی تھوڑی جوڑ کے رکھی ہوگی سبحان اللہ تو میرے واسطے۔ اللہ نے رجا فرمایا واحدنا الی ابراہیم واسماعیل طہر بیتی للطائفین والعاکفین والرکع السجود۔ اللہ نے رجا فرمایا تمہیں باپ تے پتر نبیوں میرا گھر پاک کری جاؤ۔ اللہ دے نبی ابراہیم تے اسماعیل نے اللہ دے گھر پاک کیتا، اللہ دے اپنے گھر دی باری آئی، اپنا گھر نبیوں تو پاک کرایا۔ جدو محمد دے گھر دی باری آئی فرمایا تیرا گھر میں پاک کر دینا وا۔ انہیں پاک نے نبی دے گھر والے میاں محمد بشر رحمت اللہ علیہ نے ترجمہ جو فرمایا، فرماتے نے آل نبی اولاد علی دی یہ صورت شکل اونا دی نام لیا لکھ پاپ نہیں رہن دے کہ میل اندر دی جان دی بھئی نام لیا لکھ پاپ نہیں رہن دے کہ میل اندر دی جان دی۔ محمد بخش فرماتے نے انہیں پاک نے نبی دے گھر والے کے نام لیا لکھ پاپ نہیں رہندے۔ پاپ دا مطلب گناہ، فرماتے نے بس نام لیا، نام ہی لیا۔ انج کہہ لینا کہ رب کیتے بھی بندہ پاک ہو جاندہ ہے، اللہ کیتے بھی بندہ پاک ہو جاندہ ہے، علی کیتے بھی بندہ پاک ہو جاندہ ہے۔ کہ میاں صاحب فرماتے نے نام لیا لکھ پاپ نہیں رہندے، میل اندر دی جاندی کہ انہیں پاک نے نبی دے گھر والے کہ انہاں دا نام لئیے بندہ آپ پاک ہو جاندہ ہے۔ عورت بچے نو جنم دے وے تے اوتے 40 دن تک حالت نفاس دے اندر نماز نہیں پڑھ سکدی، روزہ نہیں رکھ سکدی، قرآن دی تلاوت نہیں کر سکدی۔ عورت کعبے دا طواف نہ کرے، عمرہ نہ کرے، حج نہ کرے، عمرے دے دوران عورت کعبے نو ہاتھ بھی نہیں لا سکدی حالت نفاس وچ۔ عورت بچے نو جنم دے کے کعبے نو ہاتھ نہیں لا سکدی تے علی کنا پاک جڑا پیدا ہی کعبے دے وچ پیا ہوندا ہے، جڑا پیدا ہی کعبے دے وچ ہوے او کنا کو پاک ہوے گا، کیونکہ علی بھی پاک ہے تے کعبہ بھی
پاک کعبے نو نبیاں نے پاک کیتا علی نو اللہ نے آپ پاک کیتا گرامی قدر حضرات سیدہ کائنات راحت قلب مصطفیٰ نور دیدہ مصطفیٰ شہزادی کونین مخدوم کائنات مخدوم امت حضرت سیدہ طیبہ طاہرہ حضرت سیدہ فاطمہ الزہرا اینی پاک نے کہ امام حسن دی ولادت ہوئی ظہر ویلے توجہ ہے سارے دی امام حسن پیدا ہوئے ظہر ویلے تے عصر دی نماز سیدہ نے اٹھ کے پڑھی آکے نبی پاک نو کسی عورت نے عرض کی تھی یا رسول اللہ عورت بچے نو جنم دے کے 40 دن تک نماز نہیں پڑھ سکتی تے ظہر ویلے حسن پیدا ہوئے تے عصر دی نماز سیدہ زہرا نے پڑھیے میرے آقا نے فرمایا میری بیٹی فاطمہ جنتی حور ہے فرمایا اے لباس بشریت لے کے آئیے ہے تے جنتی حور لباس بشریت لے کے آئی تو گرامی قدر حضرات کملی والے جنہ رب نے پاک کسی نو پیدا کیتا ہی نہیں تے جڑی ٹکڑا ہی محمد دا ہوئے اللہ نے رجا فرمایا انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا 1500 سال دی سلام دی تاریخ علماء دا اس بات اتفاق جڑی مٹی دے اس ویلے نبی کریم دا وجود اطہر ہے نبی پاک دے وجود اطہر دے نال جڑی زمین دا ٹکڑا لگے آئے یعنی قبر انور دی مٹی اللہ دی جنت نالو بھی افضل ہے او زمین دا ٹکڑا خدا دے عرش نالو بھی افضل ہے کیونکہ او زمین دا ٹکڑا نبی دے وجود نال لگے آئے تو جڑا ٹکڑا زمین دا محمد دے وجود نال لگ جائے او تے جنت نالو بھی افضل ہے عرش نالو بھی افضل ہے نوجوانوں میں زمین دے ٹکڑے دی گل نہیں پیا کردا نہ محمد دے ٹکڑے دی گل پیا کرنا نبی آکھے الفاطمہ بضعۃ منی فرمایا فاطمہ ٹکڑا ہی محمد دائے تے جڑا زمین دا ٹکڑا محمد نہ لگ جائے وہ جنت نالو افضل ہے تے جڑی ٹکڑا ہی محمد یا نبی دا ہوئے وہ یار جڑی زمین دا ٹکڑا کملی والے دے قدمہ دا بوسہ لوے وہ مکہ تے مدینے دی مٹی دیا قسمہ تے رب قرآن سے چکے تے جدہ متھے محمد آپ چومے جدہ متھے دا بوسہ کملی آپ والا آپ لوے اس سیدہ زہرہ پاک دیا کیا شانہ سائیں سردار کے اندر دل مصطفیٰ دا چین پہ قرار فاطمہ دل مصطفیٰ دا چین دے قرار فاطمہ دل مصطفیٰ دا چین دے قرار فاطمہ اولا علی دے گردہ سنگھار فاطمہ اور بیٹے شہید پاپ نبی میرے آپ طیبہ بیٹے شہید باپ نبی میرے آپ طیبہ وہ جنت بھی حکمران تھے سالار فاطمہ اے سالار فاطمہ وہ جنت بھی حکمران تھے سالار فاطمہ اور ولیاں دی بوسہ کائے چوکھٹ بطول دی اے ولیاں دی بوسہ کائے چوکھٹ بطول دی ان نبیان تے تاجدار دی غم خار فاطمہ اے غم خار فاطمہ ان نبیان تے تاجدار دی غم خار فاطمہ اور سردار جو بھی مگے نائی درے
فاطمہ تو منگے یہ سردار جو بھی منگے نہیں ترے فاطمہ تو منگے کہ مختار کل دی بیٹی ہے مختار فاطمہ یہ مختار فاطمہ مختار کل دی بیٹی ہے مختار فاطمہ او نبی دی بیٹی زہرا ہے میرے تمہارے سیال کوٹ دا کلندر لاہور دا درویش مصور پاکستان علامہ اقبال نے فرمایا اے نبی دی بیٹی زہرا جنیاں تیریاں شانہ نے جے تیرے باپا دی شریعت منع نہ کر دی لوگی کعبے دا طواف کر دینے میں تیری قبر دا طواف کریا کرنا نعرہ تکبیر ہاتھ اٹھا لے سبھی نعرہ رسالت نعرہ حیدری حبیب خدا دی سنا کر در ایسا میں آلے نبی نل وفا کر در ایسا جدوتی کے سجنہ حیاتی ہے میری میں محمد دیدہ حیا کر در ایسا دم دم حیدر نعرہ حیدری علامہ اقبال نے فرمایا کہ اے نبی دی بیٹی زہرا جے کدے تیرے ابو نے منع نہ کیتا ہوندا تے لوکی کعبے دا طواف کر دے میں تیری قبر دا طواف کرنا سی ہر بیٹی اپنے باپ دے گھر رحمت بن کے آندی الولد نعمت والبنت رحمہ پتر نعمت ہوندے نے تیاں رحمت ہوندیاں تے جدا باپ رحمت للعالمین ہوئے تسی سبحان اللہ گھر جا کے بولیو تھوڑا ہور حولا بولو باہر آواز نہیں جانی چاہیے ہاتھ چکو میں نے پتہ لگے میں جوندے جاگ دے چو بیٹھا میری ملت دے نوجوانوں وہ بیٹی جڑے اپنے باپ دے گھر رحمت بن کے آئی جدہ آپ باپ رحمت للعالمین ہے ایک دن عائشہ صدیقہ تے سیدہ زہرا پاک دو میں ماں تے بیٹی کٹھیاں بیٹھیاں عائشہ صدیقہ ابو بکر صدیق دی بیٹی تے سیدہ زہرا پاک مصطفیٰ دی بیٹی چودری دی بیٹی ہوئے تو انہوں ناز ہوندہ میں چودری دی بیٹیاں تے جڑی بیٹی محمد دی ہوئے ناز آیا تے کہہ لگیاں اما جی تسی کسے بھی مرتبے تے پہنچ جاؤ تسی کدے میرا مقابلہ نہیں کر سکدیاں اما عائشہ فرمان لگیاں فاطمہ کیوں فرمان لگیاں فاطمہ فرما دیا تسی کسے مقام تے بھی پہنچ جاؤ پر ام المومنین ہو اے سیدہ اما عائشہ ام المومنین ہو پر میرا مقابلہ نہیں کیونکہ تسی مقتدی دی بیٹی میں امام الانبیاء دی بیٹی تسی ابو بکر دی بیٹی میں محمد دی بیٹی تسی غلام دی بیٹی میں آقا دی بیٹی ہن اما عائشہ صدیقہ بھی بڑیاں فقیہہ سن آپ فرما لگیاں فاطمہ تیرا میرا قادہ مقابلہ میں غلام دی بیٹی تو آقا دی بیٹی میں مقتدی دی بیٹی تو امام الانبیاء دی بیٹی میں ابو بکر دی بیٹی تو محمد دی بیٹی پر اے تے دنیا دیا گلہ نے نا محشر دے دیاڑے لگ پتہ نہیں جانا جب جنت تے تو علی نال جانا ہے میں نبی نال جانا ہے تو علی نال جانا ہے میں نبی نال جانا ہے اما عائشہ دا جواب سن کے سیدہ زہرا پریشانے ہو گئی ہوں اما عائشہ نے بھی کیا فاطمہ پریشانے ہو گئی اپنی جگہ دی اٹھ کے آکے سیدہ زہرا دا متھا چومے آؤ متھا چومے کے فرمان لگیاں زہرا اتے گلان دیا گلان ہے جتھے تیرا مقام ہے نہ راتی اٹھ کے رب دی بار کے جو دعاواں کرنی آؤ یا اللہ میں نو یا شانہ بنا داؤ فاطمہ دے سر دا ایک والی بنا دیندہ میں نو زہرہ دے متھے دا والی بنا دیندہ اجی دے متھے دا وال بنن واسطے اما عائشہ بھی دعاواں کر دیاں نے کون ہے جڑا اسے سیدہ زہرا پاک دیاں شانہ بیان کر سکے نوجوانوں جتھے کملی والی اٹھ کے کھلو جائے پیچھے گل کیڑی رہ جاندی ہے جتھے مدینہ دا تاجدار اٹھ کے کھڑا ہو جائے میں جب پڑھیا کرنا سوچے بھی کوئی اس طرح رتبے مدول دے سوچے بھی کوئی کس طرح رتبے مدول دے سوچے بھی کوئی کس طرح
بے بطول دے مالک نے دو جہان دے بچے بطول دے مالک نے دو جہان دے بچے بطول دے اور قربان کائنات ہو جاندی سی ادوں قربان کائنات ہو جاندی سی ادوں کہندے سی جد حضور میں صدقے بطول دے کہندے سی جد حضور میں صدقے بطول دے مالک نے دو جہان دے بچے بطول دے کونین دے بندی نے فرمایا فدا کی امی و ابی یا فاطمہ فرمایا بیٹی زہرا سارے جگ دے ماں پہ میرے تو قربان نے محمد دے ماں پہ تیرے تو قربان ہو جان اس واسطے میں کہنا ماں کہندے سی جد حضور میں صدقے بطول دے صدقے بطول دے کہندے سی جد حضور میں صدقے بطول دے نبی کہندے سی جد حضور میں صدقے بطول دے گرامی قدر حضرات رسول کریم جنہوں فرمان فدا کی امی و ابی یا فاطمہ فاطمہ تیرے تو محمد ماں پہ قربان ہو جاؤں مدینہ دی ایک دلہن میرے نبی نے پسینے دا قطرہ بھیجیا توجہ میرے بار رکھو مدینہ دی ایک دلہن حضور نے پسینے دا قطرہ تو فتن بھیجیا تے فرمائے بابا جدو بیٹی دلہن بنے تو انہوں اترنا لگاوی محمد دا پسینہ لگا دے حضرت امام قسطلانی فرماتے ہیں میں 900 سال بعد اس دلہن دی نسل چو بچے مدینے چے پھر دے ویکھے انہیں چو عجبی کملی والے دی خوشبو آندی سی میں نے ایک پیر صاحب انگلینڈ ملے تو انہیں آکھیا کیا سی صاحب میں ترکی گیا تے ترکی چو اس دلہن دی نسل چو کچھ لوگ رہندے نے انہیں چو عجبی کملی والے دی خوشبو آندی ہے اچھا جنہوں پسینے دا قطرہ کملی والا بھیج دے بے 1500 سال تک وہ دی نسل چو کملی والے دی خوشبو آوے تے جڑی ٹکڑا ہی کملی والے دا ہوئے وہ جو کنی کو خوشبو مصطفیٰ دی ہوتی ہوئے گی میں اس رسول زادی دا تذکرہ کر رہا ہوں مولا علی تے سیدہ زہرہ پاک دا جدو نکاح ہویا نا اسی بیٹی دی شادی کریے یا بہن دی شادی کریے تے اسی پوچھنے توڑے کل کراں کنیاں تے کوٹھیاں کنیاں نے رسول عربی نے اپنی بیٹی بھی او جڑی سیدۃ النساء العالمین ساری عالمین دی عورتوں دی سردار ہے او جڑی سب دی سردار ہے او دا رشتہ علی نو دے کے نبی کریم نے فرمایا علی میں تینوں اپنی بیٹی دا رشتہ دیتا تے بعد حضور نے فرمایا علی تیرے کل کوئی حق مہر دین واسطے پیسے ہیں نے ولیمے جو گے بھی پیسے ہیں نے تے علی نے بھی عرض کی میرے کل ایک تلوار ہے ایک گھوڑا ہے ایک زرہ ہے تین چیزاں نے میرے کل یا رسول اللہ جو حکم فرماؤ میرے آقا فرمایا انجھ کر تلوار تے گھوڑا رکھ لے کیونکہ تو مجاہد ہے زرہ ویچ دے تو رب دا شہر ہے تینوں زرہ دیکھی لوڑ ہے زرہ سینے تے لوہا کانڈ تے لوہا سر تے لوہے دا خو تے ٹوپی انہوں زرہ کیا جاندہ مولا علی دی زرہ دے متعلق میں تاریخ دی کتاب اچ پڑھیا کہ سینے تے لوہا لگیا سی مگر کانڈ تے کپڑا لگا سی کسی آکھیا علی تیری زرہ نامکمل ہے فرما کیوں آکھیا کانڈ تے لوہے دی جگہ کپڑا لگے فرمایا میں نو کانڈ تے لوہے دی کدے لوڑ پئی نہیں آکھیا کیوں فرمایا رب دا شیران کدے کانڈ کیتی نہیں حضور نے فرمایا زرہ ویچ دے جی انہوں زرہ دی لوڑ نہیں نہ سچی پوچھو تے لوڑ انہوں تلوار بھی برسل کوئی نہیں ایک دن مولا علی تے سیدہ زہرہ پاک کٹھے بیٹھے تھے اچانک حضرت بلال حبشی دی آواز حضرات ایک ضروری اعلان سنو نبی کریم فرما دے جہاد تے جانا جلدی آؤ
مولا علی نے جوتی مبارک پہنی، جوڑے پاک پہنے تھے، آپ دروازے وال ٹور پہ سیدہ آواز دے کے فرما دیا کتنے چلے حضور؟ مڑ کے فرمایا زہرا تیرے بابا دے پیغام دی آواز آئی ہے کہ جلدی آؤ جہاد تے جانا ہے۔ تے عرض کر دیا جہاد تے چلے ہو تے تلوار تے لے جاؤ۔ فرما دے نے تلوار ڈھونڈ دیا کدھر لیٹ ہی نہ ہو جاواں، آپ اوتھے کسے کافر کو کھو کے اوتھے ہی ورتا مانگے۔ لوڑ انہوں زیرہ دی کوئی نہیں تے لوڑ انہوں تلوار دی بھی کوئی نہیں، رب دے شیر ہے۔ اسی بیٹی بہن دی شادی کریے تے اپنے داماد نو یا بہنوئی نو کہنے کہ ساڑی بیٹی دا ساڑی بہن دا خیال رکھی۔ پر سید عالم نے جدو بیٹی ٹوری نا تے حضور سینے لا کے مدینے دی گلی چ مولا علی دے گھر چھوڑن جا رہے تے رستے چ حضور فرماتے نے فاطمہ میرے علی دا خیال رکھی۔ اسی کہنے ہیں داماد نو بیٹی دا خیال رکھی، پر حضور بیٹی نو فرمانے نے بیٹی میرے علی دا خیال رکھی۔ شادی نو 3 دن گزرے تے مولا علی گھر آئے تے آپ نے دیکھا کہ سیدہ زہرا پاک دا چہرہ زرد، تکلیف دے اثار، کمزوری دے اثار نے۔ مولا علی نے فرمایا فاطمہ تسی 3 دن دیا جو دلہن ہوتی یہ کیوں پریشانی دے اثار نے؟ عرض کی تھی حضور کچھ نہیں۔ آپ نے فرمایا میں حکمن کہنا کہ دسو کی مسئلہ ہے۔ فرما دیا جے کدے حکم نہ کر دے میں کدے نہ دس دے۔ اج 3 دن ہوئے نے شادی ہوئے، 3 دن ہوئے توڑے گھر آیا تے 3 دن ہوئے نے کھادا کچھ نہیں۔ شیر خدا نے پوچھے وجہ آکھیا گھر چ کھان لی کچھ چیز ہی نہیں۔ مولا علی نے فرمایا فاطمہ میں فقیر جا بندہ تے میں تے گزارا کر لینا، پر تسی تے نبی زادی ہو، تسی تے شہزادی ہو، تسی میں نے دس دے کہ گھر چ کھان لے کچھ نہیں تے میں کوئی انتظام کردہ۔ 2 جواب دیتے۔ عرض کی تھی پہلی گل تے اے ساری زندگی ونڈ دی رہی ہیں، ونڈن والے پیو دی تیاں میں نے مگنا ہوندہ ہی نہیں ہوں، میں نے نہیں پتہ منگی دا کی نہیں۔ تے دوسری گل لے کہ جدو گھر ٹوری سا تے بابا نے فرمایا سی بیٹی میرے علی نو تنگ نہ کری۔ او تربیت جڑی کملی والے بیٹی دی فرمائی سی، پھر او گھر جنت دا ٹکڑا بن گیا۔ ایسی سیدہ کائنات نے اسے گھر دے اندر ماحول بنایا کہ مولا علی بھی ساری ساری رات جاگ دینے تے عبادت کر دینے تے امام حسن مجتبہ فرمان دینے کہ میں اپنے بچپن چ ویکھیا کہ میری امی زہرا پاک عشاء دی نماز پڑھ کے سجدے چ سر رکھ دیاں نے تو صبح فجر دی اذان ہو جاندی ہے۔ تسی نہیں سمجھے؟ کئی لوگوں نے انہاں دی راتاں سجدے چ گزر دیاں نے، کئی لوگوں نے انہاں دی رات ایک سجدے چ گزر دی ہے، پر کچھ او بھی نے کہ انہاں دی رات رب دی مک جاندی ہے، انہاں دا سجدہ ہی ختم نہیں ہوندا۔ فجر دی اذان دا ویلا ہوندا تے فرما دیاں رات چھوٹی بنائی جائے، ایک لمبی جی رات تے بناؤ میں رج کے عبادت تے کر لواں۔ مدینہ دی عورتاں آ کے کہندی سیدہ ایڈی لمبی سردیاں دی رات ایک سجدے چ کیویں گزار لیندی ہو؟ تے آ فرما دیاں رات لمبی کدوں ہے؟ اج تے اکو واری سبحان ربی الاعلی پڑھیا تے رات مک گئی ہے۔ فرما دیا میرا دل کردہ کدے ازل تو لے کے ابد تک ایک رات بن جائے میں ساری رات ایکو سجدے چی گزار جاؤں۔ ایک گل شاید آج تو پہلے سانو سمجھ نہ ہوندی کہ اللہ والے ایک ایک رات نو ایک ایک سجدے چ کیویں گزار دے سن، پر اج جدوں دا موبائل آیا نا تے اج جدوں ٹک ٹاک تے اے سوشل میڈیا آیا ہے، ہن نوجوان ساری ساری رات سکرولنگ کردے گزار دیندے نے، وہ کہندے نے پتہ ہی نہیں لگا رات کدوں گزر گئی ہے۔ اج جڑا تینوں سکرولنگ کردے لطف آوندا نا، اللہ والے نو ادھے تو ود تے کئی گنا ود سجدے چ لطف آوندا ہے، انہاں نوں پتہ ہی نہیں لگدا رات گزر کدوں گئی ہے۔ اٹھیا کر پھر رات دے پچھلے پیر نوجوانوں اپنی جوانیاں نو پاکیزہ کرو، میری یاد رکھیو، میری نصیحت یاد رکھیو، تنہائی دیاں نیکیاں، تنہائی دیاں نیکیاں انسانوں کمال تک پہنچا دیندیاں نے، اور تنہائی دے گناہ انسانوں زوال تک پہنچا دیندے نے۔ اپنی تنہائیاں پاک کرو، اپنی کلیاں جدو بیٹھے ہو نا او وقت اللہ دی یاد وچ گزاریا کرو۔ میں نے انہاں کہا کہ آخر تو شعر سنا دیو بابا بلے صاحب سوری رحمت اللہ علیہ دا، عشق کردہ صدا اپنی مرضی دے کام، اچھا بولو یار سبحان اللہ۔ جے گجرہ والے میں چلے ہیں تو انہوں نے پتہ لگ گیا نا تسی نہیں بولے تو انہوں نے کہنا ساڑھے کو لے نہیں سبحان اللہ کروا گئے تو وہ بولے ہی نہیں توڑے کرو۔ بابا بلے شاہ نے رحمت اللہ علیہ نے فرمایا عشق کردہ صدا اپنی مرضی دے کم نئے راوے خدا نا قراوے خدا، عشق کردہ صدا اپنی مرضی دے کم ہے نئے راوے خدا نا قراوے خدا، جتھے چاوے جکا دے
عاشق دسر نہ کعبہ تے نہ کربلا میں خدا جتھے جاوے چکا دے عاشق دسر